نبی ابراہیم علیہ السلام نے اللہ دی ذات نو کنج پہچانیا جدوں اللہ اکبر اپنی قوم دے اندر نبی ابراہیم علیہ السلام نے اکھ کھولی نا اللہ اکبر سوج بوجھ دی عمر نو پہنچے ویکھیا معاشرے نو بتاں دا پجاری اللہ اکبر حجراں شجراں دا پجاری کوئی بتاں نو پوجدا ہے کوئی آگ نو پوجدا ہے کوئی درختاں نو پوجدا ہے کوئی چاند سورج نو پوجدا ہے کوئی ستاریاں نو پوجدا ہے مفسرین نے اللہ اکبر ان آیاتاں دے اندر نبی ابراہیم علیہ السلام نے جدوں رب دی معرفت نو حاصل کیتا نا اللہ اکبر ان آیاتاں دے اندر نا مفسرین نے دو چیزاں بیان کیتیاں نے بعد مفسرین کہندے نے اللہ تعالیٰ دے نبی ابراہیم علیہ السلام غور و فکر کرن لگ گئے نا چیزاں دے اندر کہ آخر کوئی ہے نا کائنات دا رب جڑا نظام نو چلاندا پیا اے جدوں غور و فکر کیتا طلب لگ گئی اللہ اکبر تڑپ لگ گئی شوق پیدا ہویا اللہ دی ذات نو پہچانن دا پھر انہاں چیزاں تے غور کرن لگ گئے اور بعد مفسرین نے لکھیا ہے قوم نو ویکھیا نا او سورج دے بھی پجاری او چاند دے بھی پجاری او ستاریاں دے بھی پجاری تے انہاں نو سمجھان دا ایک طریقہ اختیار کیتا حضرات محترم ویکھیا جے معرفت الہی حضرت ابراہیم علیہ السلام نے نا کس انداز دے نال حاصل کیتی ہے اللہ دی ذات دی معرفت اے ویکھیا جے قوم نو ویکھیا قوم ستاریاں دی پوجا کر دیئے چاند سورج دی پوجا کر دیئے تے رات چھا گئی نبی ابراہیم علیہ السلام نے غور کرنا شروع کر دیتا اللہ اکبر اور ایک گل ذہن وچ رکھو جدوں بندے نو لگن لگ جائے اور شوق تے جذبہ پیدا ہو جائے بندے دے دل وچ تے بندہ محنت شروع کر دے تے جڑے محنت کرن اور جڑے شوق رکھن اللہ انہاں دیاں محنتاں نو ضائع نہیں کریا کر دے اللہ انہاں نو منزل مقصود عطا کر دیا کر دے نے شوق پیدا ہویا آخر کار کوئی تے رب کہے میں اپنے رب دی ذات نو پہچاننا وا تے کیویں پہچانے اللہ تعالی دی ذات نو اللہ فرماتے نے فلما جن علیہ اللیل رآ کوکبا فرمایا جدوں نہ تے رات چھا گئی اندھیرا ہو گیا تے انہاں نے ستارے نو ویکھیا ستارہ چمکدا پیا اے ستارہ دمکدا پیا اے تے فرمان لگے قال ھذا ربی اے میرا رب ہوئے گا اے میرا مشکل کشا ہوئے گا اللہ اکبر مگر جدوں ویکھ دے نے حضرت ابراہیم علیہ السلام فلما افل قال لا احب الافلین جدوں ویکھیا اے ستارہ تے جناب چھپ گیا اے ہن نظر نہیں پیاندا ہن دیاں چمکاں ختم ہو گئیاں نے تے فرمان لگے جڑا چھپ جائے جڑا ڈب جائے جڑا لک جائے میں ایسے انہوں پسند ہی نہیں کردا میں ایسے نال پیار نہیں کردا اللہ اکبر تھوڑی دیر گزری نا تے چاند نظر آن لگ پیا چاند ستارے تو بڑا نظر آ رہا ہے چاند دی روشنی ستارے نڑو زیادہ ہے اور خوبصورت نظر آندا ہے تے حضرت ابراہیم علیہ السلام نے تے غور کرنا شروع کر دیتا فرماتے نے فلما رال قمر بازغا قال ھذا ربی اے جڑا چانے اے میرا ہونا ہے مالک اے ہونا ہے میرا خالق اے چاند میرا حاجت روا ہوئے گا اللہ اکبر سوچ دے پینے غور و فکر کر دے پینے چاندے اللہ اکبر فرماتے نے ھذا ربی اے میرا رب ہونا ہے تے جدوں چانویں مدم پہ گیا تے چاندیاں روشنیاں بھی مدم ہو گئیاں فرماتے نے فلما افل قال لا علم یہدینی ربی لأکونن من القوم الظالین حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے نہیں اے بھی میرا رب نہیں اللہ اکبر اگر میرے حقیقی رب نے میری رہنمائی نہ کی نا تے میں گمراہ لوگاں وچوں ہو جاواں گا اللہ اکبر میں ذلت حاصل کرنے والے وچوں ہو جاواں گا تے نبی ابراہیم علیہ السلام نا اللہ اکبر مایوس بھی نہیں ایک گل تے اور سمجھ لو ایک بندہ ایک چیز ول پیا اون دی سوجھ بوجھ اختیار کرن لگا سمجھ نہیں آئی او چیز جناب
جناب اگوں ویسے ہی چھپ گئی تے اوتھے پھر اپنے ارادیاں نو ترک نہیں کر دیتا کوئی گل نہیں جے ایدی سمجھ نہیں آئی تے اس زاویے نال سمجھنا انج نہیں سمجھ آئی تے مینوں اس زاویے نال سمجھنا معرفت حاصل کرنی ہے علم حاصل کردیاں رہنا ہے دین نو سمجھن دی کوشش کرنی ہے اپنے رب دیاں قدرتاں نو سمجھن دی کوشش کرنی ہے معرفت الہی حاصل کرنی ہے نبی ابراہیم علیہ السلام دا شیوا اللہ اکبر جدوں چن وی چھپ گیا تے فرماندے نے جے میرے سچے رب نے میری مدد نہ کیتی نا تے پھر میں گمراہ لوگاں وچوں ہو جاواں گا تے نال ہی دن چڑھ گیا تے سورج چڑھیا نا اللہ اکبر سورج نے اپنی کرناں بکھیریاں ہن سورج چن نالوں وی بڑا اور روشنی وی زیادہ حدت شدت زیادہ تے نبی ابراہیم علیہ السلام سورج نو ویکھ کے کہندے نے فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر کیا فرمان لگے اے جڑا سورج ہے اے ستارے نالوں وی بڑا ہے اے چاند نالوں وی بڑا ہے اے میرا رب ہونا ہے اے دنیا دا خالق ہونا ہے نظام چلا رہا ہونا ہے فرماندے فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون حضرت ابراہیم علیہ السلام نے جدوں میں کہا شام پئی تے سورج بھی چھپ گیا سورج بھی مدھم ہو گیا اللہ اکبر تے کہن لگے نہیں سورج بھی میرا رب نہیں اے بھی دنیا دا خالق نہیں وہ جڑے چھپ جان لک جان غروب ہو جان جڑے مات پہ جاون او مالک و خالق نہیں ہو سکدے او رازق و داتا نہیں ہو سکدے اللہ اکبر جنوں خود مشکل آیا میں اور نہیں مشکل کشا ہوندا جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا اللہ اکبر غور کرن لگ پے تے فرماتے نے کوئی تے ہوئے گا جیڑا ستاریاں نو چمکاندا پیا ہے کوئی تے ہوئے گا جیڑا چن سورج نو لے آندا پیا ہے تے فرمان لگے ہے میری قوم میں بری ہاں تواڈے شرک کولوں میں نہ سورج دا پجاری ہاں نہ میں چن دا پجاری ہاں نہ میں ستاریاں دا پجاری ہاں بلکہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین فرمان لگے گل سن لو میں اس رب وال متوجہ ہو گیا ماں میں اس رب نو اپنا خالق و مالک مان لیا ہے جڑا زمین آسمان نو بنان والا اللہ اکبر زمین و آسمان نو ٹکان والا رب ہے میں اس رب وال متوجہ ہو گیا ماں تے لوگوں سن لو میں مشرک نہیں ہاں میں شرک کرن والا نہیں ہاں میں اللہ دے نال غیراں نو شریک ٹھہران والا نہیں ہاں نبی ابراہیم علیہ السلام نے محنت کی کوشش کی تھی غور و فکر کیتا تے اللہ تعالی نے منزل عطا کر دیتی کائنات دے رب نے فکر کرن دے نال غور کرن دے نال اللہ رب العالمین نے اپنی معرفت عطا کر دیتی لہذا ویر جی اے پیغام لبے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے وچوں کہ اللہ تعالی دی معرفت حاصل کرنی ہے رب دی ربوبیت دا علم حاصل کرنا ہے اللہ اکبر تاکہ پتہ لگے اللہ اکبر بنان والا کون ہے دنیا دا نظام چلان والا کون ہے اس باب دی پہچان ہو جائے اپنے خالق و مالک نو پہچانو اپنے رب دی ذات دی معرفت حاصل کرو اگر ابراہیمی بننا چاہتے ہو اگر اتباع ابراہیم کرنا چاہتے ہو سب تو پہلے اللہ دی ذات نو پہچاننے اللہ دی ذات نو